وئی کل عید جو ہا تے وت کے بݨیوئی۔ ہک اجڑے وطن دے سائیاں، وڈے شغل بݨائے، ساتھوں کے پچھدائیں، اللہ راہسیاں نال تنہائیاں۔ تے وت اکھیاں چوں دریا اچھلے، اتوں چڑھ طغیانیاں آئیاں۔ پورے سال دیاں آساں تے خوشیاں، لمے چا ابرار لڑھائیاں۔ وئی سجݨاں دی نوکری کروں ثواب اے، ہو کہیں توں جتنی سگے۔ پھٹ گیاں وی اے ارمان نہ رہ، کوئی پتہ نہیں کتنا تگے۔ تے پیروں لاہ کے ادب توں کھلیا رہݨا، ابرار مسلسل اگے۔ سجݨاں دے سد تے بھج پوݨا، وے جتی پیندیاں دیر نہ لگے۔ تے کسے ہور دے کاݨ گلاب توں گھٹ نے، ہکو مہیاں دے کاݨ شری او۔ آ میری سک دے تھل توں پراں پراں وسدا بالکل بے فائدہ مینہ او۔ تے میں منیا اے سوکڑا صدمیاں دا، سروں نواں نواں ابھریا ݙینہ او۔ کوئی ہور سلام ݙینے یا نہیں، ابرار دے کاݨ تاں شینہ او۔ وے جیندے ناں توں پہلے بسم اللہ اسی ادب توں پڑھدے رہے آں۔ ڈھلے بخت دیاں مجبوریاں ہوئیاں، اسے سجݨ نوں دشمناں جئے آں۔ تے حیران ابرار ہویندا اے، وے کسے اس رولے وچ پئے آں۔ بوہا لا کے جھاتی نس ماری، کل توڑ مناوݨ گئے آں۔ وے توں تاں جھٹ دا جھٹ گل پا نہ سگیوں، آ میرے تنگ حالات دا پھندا۔ تیری نیت دسی گئی کملیاں نوں، آ میرے ڈھول عروج پسندا۔ تے رلے کھادے دی چنگی لج نبھائی، وڈے سنگتاں دے پابندا۔ آہ توں کھلی بانہہ چھوڑ ابرار گیوں، واہ قوم کجاک دا بندہ۔ ہکو ساوݨ سنگت دے نال نبھایا اے، وت موسم وی بدلی گئے۔ جذبات غریباں نکھڑ گیاں دے برسات دے لحظے پی گئے۔ تے بے دام غلامیاں کیتیاں نی، او ایہو اجر ابرار ڈھئی گئے۔ جے پینگھاں اڈیاں ہوئیاں اڈیاں رہیاں، جھوٹے دیندیاں سجݨ کھڑی گئے۔ جے لوٹیاں پوِن تاں جگ مشہور اے، وئی پہلے ہمسائے لٹ لیندن۔ بچپن دے ویلے بھل ویندن، اج نال کھڈائے لٹ لیندن۔ تے ڈھلے بخت تاں سانگے ہی بھل ویندن، سد کول بہائے لٹ لیندن۔ نہ شاہیاں رہن تاں شاہواں نوں ابرار رعائے لٹ لیندن۔ وئی میں جو تھکے ہوئے پار دا پنچھی ہم، سٹ جال پہاوݨا ناہیا۔ تے دے لالچ پکدیاں فصلاں دا، سد کول بہاوݨا ناہیا۔ تے میں وطن جناب دا چائی نہ ونجݨا، اے ابرار چھڑاوݨا ناہیا۔ چلو چوگاں چگݨ نصیب وچ نن، وٹا مار اڈاوݨا ناہیا۔ تے دلا، وے دلا چا ونج بھار جدائیاں دے، ڈنگ ہولیاں ہو کے دھک نہیں۔ ساہ ڈھلے ہوئے وقت اچ کون کڈھیندا ای، ایڈی چھک سجݨاں دی چھک نہیں۔ تے سارا فرق ابرار غریبیاں گھتیا اے، رہی کہیں لگدے نوں سک نہیں۔ کدی لکھ پکھی دے سائیاں سے، اج ڈوڈھیاں لبھدا ہک نہیں۔ وئی سٹ نویں نویں پھٹن دی لگی ہوئی ہائی۔ سٹ نویں نویں پھٹن دی لگی ہوئی ہائی، تائیں کر پریشانی جٹ گئی۔ دل گھٹیا کمبیا مرن پیوسے، پے صبر دے دیس نوں لٹ گئی۔ تے ورھیں جیڈی رات ہجر دی دھم گئی۔ اکھ وگدی رہی، پہر پھٹ گئی۔ لگی ہڈکی تسبیح ہنجواں دی، ابرار اچانک ترٹ گئی۔